پنجابی ادب تے شاعری دی تنویر سٹیج تے آوے۔ اخلاص، حیا تے خلق آلی تصویر سٹیج تے آوے۔ جیندے نال ادب دی عزت ہے توقیر سٹیج تے آوے۔ وڈے ادب دے نال میں آہدا ہاں، میرا پیر سٹیج تے آوے۔ تاڑی نال استقبال کرو جناب مخدوم رب نواز ہاشمی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوست احباب، بڑی خوشی ہوئی ہے، ملاقات دا بہانہ بنیا۔ اللہ کرے ہمیشہ اکٹھ، ملاقاتاں، ہمدردیاں، وفاداریاں سلامت رہن۔ بس صرف مختصر حاضری، پر میں پہلا شعر وی اپنے مخلص مہر الطاف دی نذر اور سارے دوستاں دی نذر۔ نماز فکر میں وہ کون ہے امام تیرا؟ نماز فکر میں۔ واہ، واہ، واہ۔ بڑی ڈھیر ساری محبت۔ نماز فکر میں وہ کون ہے امام تیرا، کہ افق پہ لکھا ہوا میں نے پڑھا ہے نام تیرا۔ استاد جی، کمال، کمال استاد جی، واہ۔ افق پہ لکھا ہوا میں نے پڑھا ہے نام تیرا، اور ہاشمی یہاں منزل تھی منتظر تیری۔ واہ واہ۔ ہاشمی یہاں منزل تھی منتظر تیری، قدم قدم یہ مبارک ہے صاحب شام تیرا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس توں بعد جی، مینوں کھوہ وگیڑن یاد ہے، مینوں مال چھیڑن یاد ہے، 26 کندوری یاد ہے، مکھن دی چوری یاد ہے۔ 26 کندوری یاد ہے، مکھن دی چوری یاد ہے۔ مینوں کھوہ وگیڑن یاد ہے، وت مال چھیڑن یاد ہے، 26 کندوری یاد ہے، مکھن دی چوری یاد ہے، او کندرکاں وی یاد ہے، ککری دی چھاں وی یاد ہے۔ او کندرکاں وی یاد ہے، ککری دی چھاں وی یاد ہے۔ اسے چھاں تے بہہ کے ہاشمی اساں انج وی کھیڈاں کھیڈیاں، اس نو قطاری آکھ کے لیکاں چا ماریاں تریڈیاں۔ واہ جی واہ۔ ککری دی چھاں تے ہاشمی میں انج وی کھیڈاں کھیڈیاں، اس نو قطاری آکھ کے لیکاں چا ماریاں تریڈیاں۔ اس اپنی گوٹی ٹور لئی، میں اپنی گوٹی ٹور لئی۔ اس اپنی گوٹی ٹور لئی، میں اپنی گوٹی ٹور لئی۔ تے ہک کم اس ہور کیتا۔ کیہڑا؟ اس اپنی گوٹی ٹور لئی، اس اپنیاں دو رکھ لئیاں، اس میریاں دو چا لئیاں۔ او جت گیا، میں ہر گیا، او جت گیا، میں ہر گیا، میں ہاشمی چپ کر گیا۔ اس ویکھیا میں رو پیا، او ہس پیا، میں مر گیا۔ بڑی ڈھیر ساریاں محبتاں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے سر۔ بس ہک دو دوہڑے۔ ہاشمی صاحب، ترائے کانے ترائے واری اگر یاد ہووے۔ مہربانی۔ بڑے عرصے توں بعد ملاقات ہوئی ہے۔ جی سر۔ کافی میں سن تاں یاد نہیں، میرے خیال 52 شمالی وچ تہاڈی نظامت وچ مینوں حاضری دا موقع ملیا ہے۔ اور اس توں بعد اج ملے ہاں۔ اللہ تعالیٰ سارے دوستاں نوں سلامت رکھے۔ سائیں، انہاں دی ہک فرمائش ہے، میں اوہی پیش کرنا، لیکن اس توں پہلے ہک ہور دوہڑا کہ اکھیں ٹنگیاں رہیاں ڈسدی رہی مینوں جے تائیں کنڈ سجناں دی۔ اکھیں ٹنگیاں رہیاں ڈسدی رہی مینوں جے تائیں کنڈ سجناں دی۔ مینوں انج لگدا ہے جوں واقف ہائی میری سنگت پرانیاں راہاں دی۔ میری سنگت پرانیاں راہاں دی۔ اتھے اپڑ کے وی انہاں کوئی نہ گھلیاں۔ انہاں اپڑ کے ہاشمی وت نہ گھلیاں۔ سائیں، معذرت۔ سائیں، انہاں دی اک فرمائش کہ داء رکھ کے وسݨ تے اجڑݨ دا ہاموں کھیڈیا مار قطاری۔ داء رکھ کے وسݨ تے اجڑݨ دا ہاموں کھیڈیا مار قطاری۔ انج ہاشمی سیت شکست چا ݙتی ہم، آئے ترائے کاݨے تریہی واری۔ داء رکھ کے وسݨ تے اجڑݨ دا ہاموں کھیڈیا مار قطاری۔ انج ہاشمی سیت شکست چا ݙتی ہم، آئے ترائے کاݨے تریہی واری۔ تے وت کے ہویا؟ جینوں گوٹیاں رکھݨ دا ول ناہی امدا، بازی کنج کے لے ڳیا ساری۔ ہر ونڄݨ دا کوئی ارمان تاں نہ جے کوئی جت لے آ کھݙکاری۔ کیا بات ہے۔ واہ استاد جی، واہ۔ سائیں، اکھیں ٹنگیاں رہیاں، ݙسدی رہی کنڈ جتنے تائیں سڄݨاں دی۔ مینوں انج لڳدا ہے جیویں واقف ہا میری سنگت پراݨے یاراں دی۔ اتھے اپڑ کے ہاشمی نہ گھلیاں نے، پچھاں ولدی کائی ہاں نہ دی۔ اچھا۔ ݙس پرلی مݨ تے کائی نہیں پئی، مینوں اڄ تائیں نکھڑ ڳیاں۔ بڑیاں ڈھیر ساریاں محبتاں۔ تینوں میں نہیں یاد تاں کجھ نہیں ہوندا، میں جو یاد تینوں پل پل رکھنا۔ تینوں میں نہیں یاد تاں کجھ نہیں ہوندا، میں جو یاد تینوں پل پل رکھنا۔ اسے پاروں حاضر مقتل وچ میں آپ نوں آپ اڄ کل رکھنا۔ تیرے ہاشمی کمبدیاں ہتھاں نوں ہتھاں کمبدیاں نال میں جھل رکھنا۔ میرے ڳل تے توں تلوار نہ رکھ، تیری میں تلوار تے ڳل رکھنا۔ وݙی ڈھیر ساری، اسے محاورے دا جی کہ توں دل ہی کڈھ لیں تے جبھ بھی کپ لیں، میں کوئی نہ روواں تاں مڑ کوہیندا۔ توں دل ہی کڈھ لیں تے جبھ بھی کپ لیں، میں کوئی نہ روواں تاں مڑ کوہیندا ایں۔ میں تیں دے پتھر جیہے دل تے خنجر، میں تیں دے پتھر جیہے دل تے خنجر۔ اس نے بڑے، میرے خیال اس وقت بنیا۔ ہاں جی۔ بس معذرت جی، میں خیال کیتا جی محاورے دا تے مینوں یاد نہیں آ رہیا۔ بہرحال، اک آخری دوہڑا سن لو جی۔ سکھ پنے ہوئے لڑھ گئی بنری نوں، وت ویچنے پئے نماشیں۔ سکھ پنے ہوئے لڑھ گئی بنری نوں، وت ویچنے پئے نماشیں۔ انج خواب کناں دیاں اکھیاں وچ نہ گوتے لین نماشیں۔ اور تقدیر غریب دی قسمت وچ لکھے ہاشمی وین نماشیں، بیٹھی ݙاج دے تروپے گݨدی ہائی نویں گھر دی سیݨ نماشیں۔ بیٹھی ݙاج دے تروپے گݨدی ہائی نویں گھر دی سیݨ نماشیں۔ سائیں، بس ہک آخر تے بولی کہ اونوں ٹور کے تے اتنا میں رناں جو روندے او چپ کر گئے۔ بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ بہت تاڑیاں دے نال، کیا بات ہے۔